ایہہ میں تہانوں دکھانی آں، خاصے لوک ایتھے بیٹھدے نیں۔ بگھی بڑا جیہڑا نا مشہور اے اور لوک بڑے شوق نال، بچے ایتھے آندے نیں تے بیٹھدے نیں۔ تے ایہناں نے دیکھو تھوڑی اپنی روایت زندہ رکھی ہوئی اے اور بیٹھدے نیں اور بچیاں نوں وی۔ اسیں وی اج اپنی کوشش کر لئیے کہ چلو جی اسیں وی ایہدے وچ شامل ہوئیے، اپنا حصہ پائیے۔ تے لو بھئی، ساڈی وی ہن میرا خیال تقریباً، ایہہ دیکھو ڈبل ڈیکر بس جیہڑی اے نال آ کے کھڑی اے ایدھر ساڈے۔ Look, what's up, what's up? I see the horse. تے بس وی آ کے کھڑی اے، لوک بڑے ہو رہے نیں۔ میں تے سچی گل اینی خوش ہو رہی آں، بڑا مزہ آ رہیا۔ بچیاں نالوں زیادہ تے میں انجوائے کر رہی آں۔ اک میں دستانہ پایا ہویا، دوسرا لاہ تا اے، کیونکہ فون جو میں ایسا کر کے ٹچ کر رہی آں نا، اوہ ہو نہیں رہیا دستانے دی وجہ نال۔ میں کہیا ہتھ بھاویں ٹھر جاوے، کوئی گل نہیں، پر ایہہ وے کہ ویڈیو تے بنانی اے۔ تے اوہ فیر ہن اک دستانہ پایا ہویا وے تے اک میں لاہیا ہویا وے۔ دیکھو ویسے تاں کوٹ شوٹ پا کے آئے آں اسیں، اپنے اوہ کر کے آئے آں تے بڑی حفاظتی اقدامات دے نال آئے آں کہ ٹھنڈ نہ لگ جاوے، لیکن بہت مزہ آ رہیا، یقین منو کہ بہت مزہ آ رہیا وے، انجوائے کر رہے آں اسیں۔ زندگی نوں انجوائے کرنا چاہیدا اے، ہسنا چاہیدا اے، مسکرانا چاہیدا اے۔ تے گاتے رہو، گنگناتے رہو، زندگی کے دکھوں پہ مسکراتے رہو۔ تے گاندے رہو تے ہسدے رہو تے اپنے آپ نوں خوش رکھو، ہیپی رکھو۔ ایہی جیہڑا نا زندگی گزارن دا بہترین اصول اے۔ خوشیاں ونڈو، اک دوسرے دے کم آؤ، اک دوسرے دے دکھ درد وچ شامل ہووو۔ انساناں دے نال اپنے رابطے رکھو، انساناں نوں انسان سمجھو اور اپنی زندگی نوں انجوائے کرو۔ ایہہ تے بہت ضروری اے۔ ہن ساڈا جی آ گیا سٹاپ، ہن اسیں اترن والے آں، ایتھے اسیں اترنا وے۔ ایہہ گھوڑا مڑ رہیا، دیکھو جی ساڈا، ایہہ دیکھو گھوڑا مڑدا پیا وے اور بس ایتھے ایہنے ہن موڑ کے کھڑا کر دینا اے تے اسیں ایتھے اترنا وے۔ چلو جی، سٹاپ آ گیا ساڈا۔ He's gonna open it. There we go, guys. Thank you. Yeah. That was so much fun. Okay, who's next in line? Thank you. Thank you. السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اک واری فیر آ گئے اج گرین اسٹریٹ، مطلب ہوٹل چھڈ کے تے چکر لانا وے تے شاپنگ کرنی اے۔ خاصی گرمی اے تے کیپ پا لئی اے، کر لیا تے اسیں ایتھے کچھ شاید کوئی پسند آ جائے، لے لئیے تے فیر ساڈی واپسی دی تیاری ہوئے گی۔ اوہ سوری۔ میں تیرا بھیا بھی، میں تیری کیا لے رہے ہو کوی؟ اس سائیڈ سے آنا۔ ہیلو۔ ہیلو۔ گرمی بہت اے، اسیں نکلے آں، اتنی گرمی اے کہ چلیا نہیں پیا جاندا۔ ہم نے سلش لیا ٹھنڈا ٹھنڈا۔ آئمہ نے سلشی لئی اے، اسیں حلوہ پوری کھا کے ایدھر پہنچے آں گرین اسٹریٹ تے، تے بڑی وی گرمی، شدید قسم دی گرمی پے رہی اے۔ اسیں اک بوٹا نظر آیا سانوں، بوٹے دی چھاں تے نہیں آ رہی، لیکن تھوڑی جیہی اک بینچ مل گیا سانوں، اسیں اوہدے تے بینچ تے بیٹھ گئے آں۔ تے 5 منٹ، باقی اوہ مٹی دی ہانڈی خریدن گئے نیں، اوہ مٹی دی ہانڈی خرید کے آ جان تے فیر اسیں بس اک دو چیزاں، سکارف وغیرہ لے لینے آئمہ نے، بس فیر ساڈی واپسی دی روانگی اے۔ اب واپسی میں ہم نے کیا دیکھنا ہے؟ Windsor Castle. ہاں، اوتھوں کیسل دیکھ کے اسیں اوتھوں دے اوتھوں ہی نکل جانا۔ بس ہن ساڈی واپسی دی پوری تیاری اے۔ کڑی تاں ساڈی دل دی تار اے، منڈا تاں دسدا کوئی کمیار اے، جوڑا تاں پھبدا نہیں، جوڑا تاں پھبدا نہیں وے لجیو، لج تہاں کیوں نہیں؟ لیانا سی توں لیانا سی، تیرا پیو کتے دا کانا سی۔ آندی اے پئی آندی اے، سرما کجل پاندی اے۔ اگوں ایہنے مینوں بھلا ای دتا۔ ہائے۔ Hello. Hello. Oh, a selfie together, adoro, raga. Vai, vai. Hai un video? Però è un video. Thank you, thank you. Thank you. دوروں دوروں اکھیاں مارے منڈا پٹواری دا، نار پٹولے ورگی لوکو، تھاں مر گئی جے ایہنوں روکو وے۔ پٹھے سدھے کردا اشارے منڈا پٹواری دا۔ گول گپا۔ یہ ہے ہمارا گول گپا۔ کون ہے یہ؟ یہ کون ہے؟ گول گپا۔ گول گپے والا آیا، گول گپے لایا، گول گپے والا آیا، گول گپے لایا۔ گلی گلی گاتا پھرے، ہنستا ہنساتا پھرے، آیا جی دیکھو جی آیا رے۔ بڑا مزیدار میرا گورا گورا مال ہے، بڑا مزیدار میرا گورا گورا مال ہے، جیسے گورے گال رے۔ گول گپے والا آیا، گول گپے لایا، یہ ہے ہمارا گول گپا، یہ ہے ہمارا گول گپا۔ نی مینوں دیور دے ویاہ وچ نچ لین دے نی، جیہنوں جھوٹھ جھوٹھ کہندے نیں اوہ سچ لین دے نی۔ مینوں دیور دے ویاہ وچ نچ لین دے نی، مینوں دیور دے ویاہ وچ نچ لین دے نی، جیہنوں جھوٹھ جھوٹھ کہندے نیں اوہ سچ لین دے نی، مینوں دیور دے ویاہ وچ۔ ماں مری تے پیکے ہی مک گئے، پیکے ہوندے ماواں نال۔ ماں میں پیکے نہیں جانا، پیکے ہوندے ماواں نال۔ ماں میں پیکے نہیں جانا، پیکے ہوندے ماواں نال۔ And what if Oh my God, how about that? Can I put my arm around you? How about that? Right. چلو بھئی، میں تہانوں دس دیواں کہ نا سانوں بڑا اچھا ناشتہ کھلایا وے اپنے ہتھاں نال بنا کے، اور بڑی ساڈی اچھی میزبانی کیتی اے تے اسی بڑے خوش ہوئے آں۔ اسی تے صبح صبح نکلن لگے ساں کہ بغیر ناشتے دے ایتھوں دوڑ جائیے، پر ایہناں نے ساڈے اینا اچھا ٹیبل سجایا اور ساڈے واسطے اپنے ہتھاں نال ناشتہ بنایا۔ ہن اسی خدا حافظ نوں کہہ رہے ساں تے ایہناں نے تے پا لئی اے جپھی۔ تے بہت بہت شکریہ ایہناں دا۔ Thank you. Welcome to London. تیرے ہوئے سویرے درشن، دن ودھیا لنگھو گا، دن ودھیا لنگھو گا، دن ودھیا لنگھو گا۔ Oh, I like it. Keep it going, keep it going. That's wonderful. کیا کھانے لگے ہیں بچے؟ چکن۔ چکن، فرائز اور پاپڑ۔ چکن، فرائز، پاپڑ اور ساتھ میں جوس ہے یہ۔ کوئی بڑی پارٹی ہو رہی ہے، ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ بچے آج پارٹی کر رہے ہیں کیونکہ پھر ان کے سکول کھل جانے ہیں اور پھر ان کی وہی روٹین شروع ہو جانی ہے نا۔ تو چلو، سب کو ویو کر دو ایک دفعہ بچوں، اللہ حافظ کر دو۔ رب راکھا۔ چلو بھئی، اب کھاؤ پیٹ۔